ਕਿੱਥੋਂ ਦਾ ਅਦਾ ਸ਼ਾਮ ਅੱਲਾਹ ਤੇ ਸ਼ਾਮ ਇਹਨਾਂ ਦਾ ਮਾਰ ਕਰੋ ਬਰਕਤਾਬਾ ਅਦੇ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਨਾ ਇਸ ਸਵਾਲ ਨੂੰ ਸੱਦਾ ਚਾ ਅਦੇ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਸਾਹਿਬ ਚੇ ਡਿੱਬੇ ਤੇ ਚੜ ਗਏ ਹੱਕ ਅਲ ਮਾਰੀ ਸ਼ਾਮ ਦਾ ਵਸਦਾ ਮਦੀਨੇ ਦਾ ਗਰੀਬ ਸਦੇਂਦੇ ਇੱਕ ਵਾਰੀ ਬੱਲਾ ਇਹਦੇ ਕਦਮ ਰੁਕੇ ਮਗਰ ਆਇਆ ਨਹੀਂ ਹੁਸੈਨ ਭਾਈ ਹੱਕ ਅਲ ਮਾਰੀ ਸ਼ਾਮ ਦਾ ਮੀਰ ਨਾਲ ਕੀਤੀ ਮੈਨੇ ਜੋ ਮੈਂ ਸ਼ਾਮ ਦਾ ناز نہ کر جو میں شام دا وسدا شام دی کہدن دا وراث اے اللہ تو دی نہیں دے پنت سلام تو اے دھیان ہے نہیں یہ رومن دے دھیان ہے منگڑ دے دھیان ہے جڑا روسی حسین دا شادی ماں تو دی زندگی دا سرما ہے بھائی جان ایک راہ کی تپا ہے نہ دم نہ کر کڑ نہ کر اج او پیا سڈے نے نہ کو اج اللہ خالی نہیں ولا نا نا محمد دی خالی نہیں ولا اج وسن دی روتے حسین دی اے پیچھے تے اے اج مولا معافی منگنا اج کیوں ادا رو میں کہندے شکوے ودا کرنا اج تیرے نانے دے دربار تو خالی ولا ونا گل سنا یار میرے دل نا میرے بعد پڑھنا ہے میرے محترم اج نکی جی عدالت وچ بننا ہوے ایک وکیل دی ضرورت ہوندی ایویں نہ بھائی جان نکی نہیں عدالت وچ بننا ہوے وکیل دی لوڑ پوندی ایڈی وڈی عدالت وچ نہ بغیر وکیل دے اے مولا میں نے ایتھے کون وکیل ہے غریب ادے جنہ دا کوئی نہ ہوے شبیر وکیل ہے ہائے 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 بڑی نہیں اندے پر سلام علیکم بڑی زندگی ہون یار قدر پے جنہ دا کوئی وکیل نہ ہوے انہاں دا حسین وکیل ہے اگے کلا ودر ہوندا ہن کلا نہیں ادے چ رہ پے سجے پاسو حسن ہے کھبے پاسو حسین ہے چوٹی ہوا وچ مدینے دے لوگ دیتے پے دکاناں بند کر جتن دکاناں بند کرو اج دے تے نواسا تو نہ نہ منے دا کیویں دربار وچ نبی اند سلطان منبر تے حسن نال دیوان کے جوڑ وچ بیٹھے حسین مٹی تے بیٹھے نبی آندا ہے مٹیاں تے ڈرو ادنا نا او امیر ہے میں کربلا دا غریب ہوں ادنا نا اج ای واسطے آیا ہوں اے دسا اے جڑا سامنے سوال ہی کھڑا ہے کتھوں دے ہائے نبی فرماندا شام جنا کسنا شام حسین دی داڑھی اس گئی ہے نانے دے پاس دیکھ کے ادنا نا ای واسطے خالی ولائی جان کے خالی ولائی نا غرضا تے میں غریب کو دنیا میں ہی شام ورن رہے نہیں حسین تے دا روپ تیری طاقت تیری شان زمانے کو دکھاونا چاہنا جو حسین کتنی عظمت دا مالک ہے تو دعا مانگ اسا آمین آتے ہیں جدا کس نہ دعا مانگ علی فرمیندے حسن کار لگا ون مات بھین کو آگ جا دروازے دے اندروں آکھڑوں میں دا حسین پہلی باری دعا پیا مانگ دے مات تھی دروازے دے اندروں حسین نے دعا دے ہاتھ بلند کیتا ادے میں دا اللہ ای سوالی دا گھر وسا اے اولاد منگنا ہے ایک اولاد دے میں جان دا تو جابر بادشاہ ہے رحم کرنا لا بادشاہ ہے جہن دا چاہیں گھر وسا سکتا ہے جہن دا چاہیں بند کر سکتا ہے ایدہ گھر وسا چاہ حسین پیادی جہن جندرے لگن میری گھر آنے تالے چلا ہوئے ایدہ گھر وسا چاہ جہن دل آکھی میرے گھر کو تالے چلا ہوئے جبرائیل مونڈا ہی لائے حسین اللہ پیادی ساتھ مل گئے بہوئے حسین فرمائے رات میں ایک بندہ چھوٹی کی خوشی دیکھے تھے نا پردے سے تو کوشش کریں میں گھر بن جاؤں گھر والا کو دسا ہوں پھر ایک منگڑا ہے ہاتھ جن کو ساتھ میں لگا وہ چپ کر کے کھڑا رہی ہو اس یہ قدم آتی ہاتھ رکھا دے مولا اجازت حسین فرمائے تو میدہ میں باہر نہیں علی دے قدم آتی ہاتھ رکھا دے مولا اجازت علی فرمائے تو میدہ میں باہر نہیں نبی دے قدمہ تے ہاتھ رکھے اس آدھے مولا اجازت آدھے میرا مہمان نہیں میں سارا تو دیکھ کے آدھے ہے مولا میں کہنا مہمان ہاں جیڑا بہادر علی داڑی پوس گئی ہے رحم دے پاس دیکھ کے آدھے رحم جیڑے تہم دائیں میری دھی ماں دا داما نپی کھڑیے رو رو کے آدھے اماں نیتا میرا دے کھانے تو پکینیے اے مہمان ہی میں دے شام ہی میں اجڑی زینب دی کیا بات ہے یا تو رہے سنان دی کیا بات ہے بسم اللہ بس ختم
کافی پڑ گیا انتظار ختم بھائیوں نے تشریف فرمایا اور جملے اوکے تے بہن سبھائی جو ترے دی ریا دیکھو میں تو آزادار ہوں پانی ادا کر منا ترے دی ریا ترے دی نے بعد اللہ مولا اجازت نبی اجازت دیتی حسن اجازت دیتی شجرۃ الوداع تک سارے پہنچاون ہے سارے پیچھے وال گئے حسین فرمایا رہے تیرے نال میں غریب کو بولوں بیا غرض ہے یہ تو لگے اج جو منگنے مانگ اج مولا جو منگنا ہاں من چھوڑے حسین فرمایا نہیں نہیں میں نے وسم دی روتے اج جو منگنے مانگ اج مولا بیا کچھ نہ منگا جیڑا باغ اپنے ہتھ نال لایا میں کدا ہی تو چکر ہی لے سو حسین فرمایا رہے میں آونے تے میں سنیاں نہ نہیں اے مولا ضعیف ہو سے تے دسے چا اگر میں ضعیف ہوا تے دساں وچ چا میں بتول دا پوترا ای دا گھر واس پیا تو دی جا تے امام دی گل کیتی رہے خیال کریں قیدیاں دا تماشا نہ دیکھیں ہر قیدی گناہگار بس لفظ ختم ای دا گھر واس پیا اے جنانی اپنے بچنا دی برادری شادی کرے آکھیا میری کہیں خوشی تے نہ ہو بے شک نہ ہو لیکن ایک منت لوائے جدا تیر ہاں نبیل اول دا دین جن ہوئے نا میرے گھر ضرور ہوئے میں تو کوئی دکھے سن جو محمد سونا کتنا ہاں حسین دے گھر کو تالے اکبر دی جان کار بلا چٹوریے امیر عرب دا پوترا کمی ڈھیر ہیں کئی صدی ہوئے ہیں کئی اپنے آگئے ہیں لیکن ممبر دی قسم ہے جڑا بندہ حالے تینی رو سنگا ہون ساتھ چاہ کے میں رکھے امیر عرب دے پوتر دی شادی ہے ایک دور دا کمی آ جن دے ہاتھ چک پھولا وہ اکبر دے نچھاور کی تے اون پھولنا لے خار ہے جڑی اکبر دے سینے چڑھ رہی ہے ممبر دی قسم ہے اکبر سرخ کلین تے لانی جاتے دے بابا مسافر بچڑے دے سلام ہو بھی ہے کا شروع ہے کا شروع قلیبیاں دے پر دے سلام اس زمانے دا دستور پیا دے سینہ میں ممبر دی قسم ہے جڑے جوان بیٹھے ہو بزرگ بیٹھے ہو تے جوان بچڑے ہو سن جیڑا بندہ جنا پتر دی شادی کرے نا تے اون گھوڑ دیا ماں ماں تے بھیڑی تے پپیا وہ اپنے پرانے زیور لہا کے کمیاں گڑے لے نوے رنگ دے زیور پہنے ممبر دی قسم ہے اکبر دی شادی ہے اکبر دی ماں ماں تے بھیڑی تے پپیا پرانے زیور لہا کے کمیاں گڑے لے کئی نوے رنگ دے زیور ملے نا کئی اینج پاتے نا کئی اینج پاتے نا کیا بات ہے قالیاں دیاں دے پر دے سلام کوئی دکھ نہ دیکھو سوائے غمی حسین بس ختم جنے پتر دی شادی ہوئے نا وہ پیو کوشش کریں گے سونی سواری ہوئے